دینا میرے محبوب دی ختم نبوت دا انکار کرن والے بھی دنیا دے اندر موجود نا صحابہ دی عظمت دا انکار کرن والے بھی دنیا دے اندر موجود نا قرآن دا انکار کرن والے بھی دنیا دے اندر موجود نا ہی دنیا دے اندر اولیاء دی قدر نہ کرن والے بھی موجود نا ہی دنیا دے اندر اہل بیت مقام کو نہ منن والے بھی موجود نا لیکن رب کعبہ دی قسم کر دیا دا بھاویں مسلمان ہے بھاویں کافر ہے بھاویں مشرک ہے بھاویں موحد ہے ہر بندہ آدھا کھڑا ہے یارا موت برحق کے موت کو کوئی نہیں بچ سکتا ہاں ہاں موت ایسی چیز ہے اللہ فرمائے میں زندگی بعد دے اندر پیدا کیتی ہے پہلے موت کو پیدا کیتے میں اللہ دا قرآن پیا بولین ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم خلق الموت والحیاة ليبلوكم أيكم أحسن عملا اللہ فرمائے ہر چیز دا کوئی نہ کوئی کنارہ ہے انسان تیری زندگی دا کنارہ موت ہے ہی موت کو ڈرن والا بنوایا میاں اے موت اتنا وحشتناک ہوتی ہے اگر ابے دوتے موت آوئے اولاد یتیم ہوئے دیئے اگر اماں دوتے موت آوئے دھیاں لاوارسیاں بنوے میاں اگر وڈیرے دوتے موت آوئے قوم اجڑوے دیئے اگر پیر دوتے مرید دوتے موت آوئے مرید اداس پریشان نا اگر یار دوتے موت آوئے یار پریشان نا اگر استاد دوتے موت آوئے شاگرد پریشان نا لیکن میں تا کتابہ دے اندر پڑھی بیٹھا او زمانہ میں کو نہیں پیا بھلا جہی پھر میرے مٹھے مدنی کریم دا آخری ٹائم ہا میرے محبوب نے فرمایا او میرا یار بلالا جی آمنہ دلالا فرمایا بانے ترا مدینے دے گلیاں دے اندر میں محمد دا ہوکا سنا میں ہاں میں کوئی میں پیا لگتا ہے جو میں مدینہ چھوڑن والا تھا ہوئے ممبر مسجد نبوی دراسی لیکن ممبر دے بہن والا آمنہ دلال دنیا تو منجن والا ہے میں کوئی میں لگتا ہے جو میں دنیا تو منجن والا تھا فرمایا جی آقا کیا اعلان کر رہا فرمایا بنے درہ مدینے دی گلیاں دے اندر میں محمد دی طرف کرو اعلان کر رہا جہی بندے میں محمد کرو کردہ گھننا ہوئے آوے کردہ گھننے میں کل قیامت والے دن اللہ دا نبی ہون دے باوجود اللہ دا پیارا ہون دے باوجود میں محمد اللہ دے سامنے جواب نہیں دے سکنا وے جوڑی سدی دا مسلمانا اج تو پھرا میں دے رقبے کھا گئی قلبی موت دا ڈر تے کو نہیں آیا رب دی پیشی دا ڈر تے کو نہیں آیا ابے دی گستاخی کرے دا کھنا ہے قلبی تے کو موت دا ڈر نہیں آیا جناب من پھراوے دی جنازے پڑی امدے والوی تے کو موت دا ڈر نہیں امدا وزیرے تے جنازے تو پڑ امدائیں والوی تے کو موت تو ڈر نہیں پیا لگدا اج تو موت کو بھول گیا ہے یارے دے ہمسائیں دے رشتہ دارے دے حق کھاتی بیٹھا ہے لیکن جہی محمد کریم دا تو کلمہ پڑھی او آمنہ دلال نے اپنی زندگی دے آخری پنجویں دیئے لال فرمائے او میرا یار بلالا مجھ درہ مدینہ چلان کر رہا جو میں محمد کو چاہیے بدلہ گھننا ہے گھن گھنے میں کل قیامت والے دی جواب نہ دے
سکسا اج تو آتا ہے میں رقبے کھا گیا کوئی گل نہیں ہے میاں جتھا نبی نہیں بول سکتے اتھا تو تے میں کیڑے باغ دی مولی ہے کہ میں بول سکنا ہے ہی واسطے دعوت فکر پیا دینا اللہ والے نے دعوت فکر چا دیتی ہے آنکھیں سی غافل بھولا نام تو نہیں یہ سارے ثواب دی اگر مجلس سمجھ دو جو اپنے مرحومین اپنے بزرگی دے سارے ثواب واسطے آئے بیٹھوں دعاواں کرائے بیٹھوں انہاں بندے واسطے تا وہ بندے سارے بولو سبحان اللہ ثواب کی نیت نال بھائی سبحان اللہ میری تعریف تا نہیں سبحان اللہ مولانا صلاح الدین صاحب دی تعریف تا نہیں سبحان اللہ میرے محسن رحمت اللہ صاحب دی تعریف تا نہیں سبحان اللہ تا اللہ دی سبحان اللہ اور علماء فرمائیں ہر چیز دی پاکیزگی ہوتی جسم دی پاکیزگی جناب من لباس دی پاکیزگی دھومن نال جسم دی پاکیزگی دھامن نال زبان دی پاکیزگی رب تے رسول دے ذکر نال نہیں اپنی زبانیں کو میاں کیا کرا میں کیا دساں جناب من یہ زبان نال تے رب دا قرآن نہیں پڑھیا تے رب دا ذکر نہیں کیتا سید ذات اقدس تے درود و سلام نہیں پڑھیا بلکہ ہی زبان نال بھیڑی بھرانے کو مندے گالی رشتے دارے کو مندے گالی ودا کٹھینا ہے اپنے عتیدے کو مندے گالی ودا کٹھینا ہے ہی زبان کو مندے گالی نال کنے نال غیبت نال حسد نال بغض نال منافقت نال ہی زبان کو ناپاک نہ کر اگر اللہ معاف کرے ناپاک ہو گئی ہے تول ذکر خدا نال ہی زبان کو پاک چا کر